چوی اهلول حدیث عورت اہل حدیث تاریخ رات پہ اوتر پہ یہ صحابن ہند زمان پہ گوڈنیک اہل حدیث اس محمد الرسول اللہ یہ گھس تون یاد اور یت امتس مز نبی صلی اللہ علیہ وسلم سندو امتیو مز گوڈنیک اہل حدیث ابو بکر صدیق تمہ پتہ اس عمر فاروق تمہ پتہ اس عثمان غنی تمہ پتہ اس علی المرتضی رضوان اللہ تعالی علیہم اجمعین تمہ پتہ اس باقی سری صحابہ تمہ پتہ اس اہل حدیث تابعین تمہ پتہ اس اہل حدیث تبا تابعین اور یہ ونس مہن کہین تہ کمزوری تمہ پتہ اس اہل حدیث امامان دین خصوصا امام ابو حنیفہ سو اس اہل حدیث امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دپو کت پٹھ اس اہل حدیث امام ابو حنیفہ رحمہ اللہ سند قول چھ مورخینو نقل کرمت اقوال تمن اقوالن مہن چھ قول کورمت نقل تم چھ کورمت بیان اذا صح الحدیث یل لبیو زندگی من صحیح حدیث رسول اللہ فہو مذہبی سی مون مذہب اس نہ اہل حدیث امام ابو حنیفہ اہل حدیث گو یس قرآن تو حدیث کر فالو صحابہ کرامن ہند سمجھ مطابق نہ کہ پنہ سوچ مطابق یہ گھس تون یاد